پاک جڑا بندہ عبادت نہیں کردا میرے ابیرا جویں 11 مہینے زندگی گزاری انجی رمضان دا مہینہ گزار دیندا وے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ایسے بدبخت وی اللہ دے نبی دی وی لعنت اللہ دی وی لعنت فرشتیاں دی وی لعنت میرے ابیرا اے خوشیاں دا اے مہینہ آ رہا وے نا تے کئیاں نو خوشیاں نے تے کئی پریشان ہو گئے رمضان آ رہا وے او لوگوں میں تھے پیغام دینا چاہنا جدوں رمضان دا مہینہ آندا وے تے ہر طرف تیاریاں ہو جاندیاں نے کئی ایسے بد نصیب نے اپنے ہوٹلاں تے کناتا لانیاں شروع کر دیندے نے کئی بندے بھی بیبیاں بن جاندیاں نے میرے ابیرا جدوں رمضان دا مہینہ آندا رمضان تو علاوہ ہوٹلاں دے اندر عورتاں دا علیحدہ انتظام مرداں دا علیحدہ انتظام جدوں رمضان ہوندا وے کناتا لے کے نہ تے مرداں نوں وی علیحدہ عورتاں والی جگہ تے بٹھایا جاندا وے حضرات کوٹل کرن والا کاروبار کرن والا رمضان دا ادب نہیں کردا اج کئی آندے نے حضرت جی مسئلہ دسیا جی کولی کریے تے پانی اندر تھوڑا جا چلا جائے روزہ ٹوٹ جاندہ ہے او مسئلہ پوچھ دینے تے جدہ پتہ ہے کہ انکار آنا ہے کہ نہیں ٹوٹ دا حضرت جی مسواک کری روزہ ٹوٹ جاندہ ہے انجیکشن لگے روزہ ٹوٹ جاندہ ہے لیکن کدی نے ایک اسے سوال نہیں کیتا حضرت جی سموسیاں دے اندر گندہ تیل پا کے سموسے تلیے تے روزے دارانو دئیے روزہ ٹوٹ جاندہ ہے روزہ رکھ کے بےایمانی کریے روزہ ٹوٹ جاندہ ہے روزہ رکھ کے فروٹ مہنگا بیچیے پچھلی قیمت جڑی نارمل قیمت تے لے آمدہ ہے مہنگا کر کے بیچیے روزہ نہیں ٹوٹ دا جھوٹ بول کے بیچیے روزہ نہیں ٹوٹ دا یہ سوال کوئی نہیں کردا حضرات نبی علیہ السلام نے فرمایا روزہ کناں دا روزہ ہتھاں دا انسان دے سارے وجود دا روزہ ہوندا ہے فرمایا بدبخت انسان ہے جڑا روزہ رکھ کے بھی غلط بیانیاں کردا ہے روزہ رکھ کے بھی جھوٹ بولدا ہے روزہ رکھ کے بھی اللہ دیا نافرمانیاں کردا ہے روزہ رکھ کے بھی سگرٹ پیندا ہے تمباکو پیندا ہے روزے دا ادب کوئی نہیں فرمایا سے بندے دا روزہ ہی نہیں جس بندے نے روزے دا ادب نہ کیتا تیرے دل دے اندر رب دا ڈر ہی نہ آیا رمضان دا مہینہ پا کے میرے پاک پیغمبر دا ایتے فرضی روزے نے میرے نبی دا ایک غلام ہے جنہ دا نام ہے حضرت عبداللہ بن عمر سب کہہ دیو رضی اللہ تعالی حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے بیٹے نے عزیزان من میرے مسلمان ویراؤ اس بات وال غور کرنا توجہ کرنا دراؤ حضرت عبداللہ بن عمر میرے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت عمر بن خطاب دے بیٹے نے میرے امیرہ سفر کر رہے نے تے سفر کر دیاں غور کرے آجے دراؤ جو سفر کر دیاں راستے دے اندر انہاں بھوک لگ جاندی ہے انہاں پیاس لگی ہے میرے میرا حضرت عبداللہ کہندے نے آندے نے اپنے غلام نو بلایا آندے نے وہ جڑا گرمی دے اندر اے غلام بکریاں چرا رہے آوے اے جڑا بکریاں چرا رہے آوے انہوں میرے قریب لے کے آؤ نا میرے ابیرہ حضرت عبداللہ بن عمر آئے نے تے غلام نو آواز دیتی ہے نا تے قریب آیا وے میرے ابیرہ غلام آیا آکے آندے نے حضرت عبداللہ بن عمر کہندے نے سخت گرمی سانو بھوک لگی ہوئی ہے نا تیرے کول اتنا بڑا اجر بکریاں دا ایک بکری سانو دے دے اسی تینوں پیسے ادا کر دینے اور او دے اندروں گوشت بھی تینوں دے دے مانگے میرے ابیرہ توجہ کرنا دراؤ تے او نوجوان جیڑا وے حضرات ایمان ہووے تے انجدہ ہووے پیسے وے کے کئیاں دا ایمان بدل جامدہ وے دولت وے کے کئیاں دا ایمان کمزور ہو جامدہ وے میرے امیرہ حضرت عبداللہ بن عمر نے بلایا وے نوجوان آیا وے حضرت عبداللہ کہندے نے آندے نے آجا اسی کھانا کھان لگے ساڑھے نال بیٹھ کے کھانا کھا لے میرے امیرہ تے نوجوان کہندے آمدہ نہیں آنا سائمن میں روزے دارا میں روزہ رکھیا ہویا وے میرے امیرہ
سیدنا حضرت عبداللہ بن عمر کہندے نے ہمیں گرمی میں شدت والی انج دھوپ بڑی زیادہ میرے ابیرا عرب دی گرمی زیادہ شدت والی ہوندی ہے میرے ابیرا کہندے نے تو بکریاں چرا رہے ہیں تے روزے آمدہ مہینہ بھی کوئی نہیں آمدہ عبداللہ جی میں نفلی روزہ رکھیا ہویا وے میرے ابیرا حضرت عبداللہ بن عمر کہندے نے آؤ ساتھیو ادادرہ امام تے چیک کریے میرے ابیرا کہیں آمدہ ایمان پیسے بے کے بدل جاندہ حضرت عبداللہ کہندے نے پیسے بھی لے لے اتنا بڑا اجڑے بکری آمدہ ایک بکری دے دے آندے نے میرے بالک نے بکریاں چرام دا حکم دیتا ہے بیچن دا حکم نہیں دیتا آندے نے کیڑا تیرے مالک نو پتا چلنا میں بکریاں دا بہت بڑا اجڑے میرے ابھی رکھیندہ وے جے میرا مالک نو نہیں پتا چلے گا تے او بادشاہ جڑا پیدا کرنے والا وے او اللہ جڑا پیدا کرنے والا وے میرا رب تھے ویندہ پہ آوے نا میرے ابھی جے میرا مالک نہیں ویندہ آئین اللہ اللہ تھے ویکھ رہے آوے میرے ابیرا ایمان ہووے تھے انجدہ ایمان ہووے تھے میرے نبی دے صحابہ جیسا میرے ابیرا آج تے ایمانی اٹھ گیا انسانہ دا حضرات روزہ رکھے آوے تھوڑا جے آسمان ویکھیا تے افطاری کر لئی روزہ رکھے آوے حضرات سونا جے فروٹ ویکھیا تے روزہ توڑ لے آو نانا میرا بیر ایمان ہووے تیرا ایمان تختہ دار تھے بھی نہ ڈولے میرے ابیرا چند پیسے ہم دی خاطر چند دن 5-6 دن ہم دی گال لینا میرے ابیرا دونوں جوان لینا دونوں جوان آج تک میں سنیا میں یار یارام دے دردی ہم دینے تے جدوں یار غم زدہ ہم داوے اپنے یارانو گال سنام داوے نا میرے ابیرا غم مکھ جام داوے دکھ ٹال جام دینے دکھ کم ہو جام دینے آج تک سنیا یار یارام دے نال وفا کر دینے میرے ابیرا دونوں جوان امیر بلاج کدا نام دوسرے دا نام احسن شاوے حضرات کھانا بھی کٹھا پینا بھی کٹھا سفر بھی کٹھا محبت بڑی ہے پیار بڑی بڑھاوے میرے ابیرا احسن شاہ دوسرا بکھیا نا سوشل میڈیا تے حضرات چند پیسے کسے دیتے نے انہیں یار دا قتل کروا دیتا چند پیسے ہم دی خاطر میرے ابیرا اس ظالم نو اے بھی ترس نہیں آیا کہ اے جڑا میرا بیلی جدو میں دے کر جانا چھوٹیاں چھوٹیاں مسوم کھلیاں اے دے چھوٹے چھوٹے بیٹے نے انہوں کھانا بھی دین دینے میرے ابیرا بچے میں بکھیا اپنے باپ نوجوان دی میت چھوٹیاں چھوٹیاں بچیاں رو رہیاں نے بچے آنسو بہارے نے میرے ابیرا چند پیسے ہم دی چند ٹکے ہم دی خاطر ایمان بیچن والے یار نو قتل کروا دیتا اس ظالم نے میرے ابیرا ایمان انج دا لیا جویں نبی دے صحابہ نے لیا حضرت عبداللہ بن عمر کہندے نے یار بندہ تے بڑا چنگا وے آمینو اپنے مالک دے کو لے کے چلنا جو مالک بیٹھا حضرت عبداللہ بن عمر کہندے نے گل سن یار بکریاں دے کنے پیسے لے نہیں جڑا تیرا غلام کنے پیسے آمدہ انہیں لوانگا حضرت عبداللہ نے دیتے نے نا میرے ابیرا بکریاں خریدیاں نے تے او جڑا بکریاں دا غلام آمدہ آج تو بعد میں تو اڈا غلام میں تبادہ پباندہ حکم ہوئے تُسی میرے مالی کو دسو میرا حاکر کیے میرے واسطے حکم کیے آمدہ نے تیرا ایمان بڑا پسند آیا وے تو جنگل دے اندر بھی آکھیا جدو کوئی نہیں بیمدہ کائنات دا بادشاہ بے کرے آوے جا آج تو بعد تمہیں آزاد یا بکریاں میں تینوں توفے دے اندر دے دیتیاں نے میرے ابیرا شدت والی گرمی دے اندر نفلی روزے دا اہتمام کیتا وے وہ لوگوں آج اسی فرضی روزے نہیں رکھ دے میرے ابیرا رمضان دا مہینہ آ رہے آوے رمضان دی امتحاریاں اپنیاں چھوٹے چھوٹے بچیانوں عادتہ پا دے پتر روزہ چھڑیے تے بڑا گناہ ہونداوے روزہ چھڑیے فرمایا رحمتہ والا مہینہ میں برکتہ والا مہینہ میں رب نو منام دا مہینہ رمضان
رمضان آ رہا وے میرے ابیرا بچہ مطالبہ کرے نا بابا مینو اے لے کے دیو نا بابا مینو اے لے کے دیو نا تے باپ انکار کر داوے نا میرے ابیرا روندا تے اپنے باپ نو منا لیندا وے میرے ابیرا فرمایا او بچے نے رو کے تینوں منا لیا وے لیکن تینوں اسا پیدا کیتا وے اسا محبت بھی دیتی مال بھی دیتا تینوں سانو منانا بھی نہیں آیا میرے ابیرا رمضان دا مہینہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے فرمایا رمضان دا مہینہ دیڑا وے ایک قیام دا مہینہ قیام کرم دا مہینہ رب دے سامنے روم دا مہینہ میں میرے ابیرا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فرمایا جدو بندہ ایک روزہ رکھ داوے اللہ تعالیٰ اس بندے تے راضی ہو جاندے نے تے جدو روزے دار دے منہ دے اندروں مغرب دے ٹائم دے ویلے جڑی بدبو آندی ہے نا سارے نفرت کر دے نے فرمایا کائنات دے بادشاہوں او کستوری تو بھی زیادہ افضل جرا روزے دار دے منہ بدبو آندی ہے میرے ابیرا چوتھا فرمان سنیا جے جگام دے پیر علیہ السلام فرمان دے نے فرمایا جڑا مومن بندہ وے نا انج روزہ رکھ داوے تے آسمان دے رب دے فرشتے کہندے نے آندے نے سونے اللہ جی ایدا کتنا اجر لکھیے انہیں روزہ رکھے آوے میرے اللہ کہندے نے آندے نے نماز دا اجر تسا لکھ لے آوے ایدا حج دا اجر تسا لکھ لے آوے روزہ رکھے انہیں میرے واسطے انہوں میں روزے دا اجر اللہ آپ عطا فرما دے وانگا میرے ابیرا رب کہندے نے یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام او مسلمانوں مومنوں تواڈے تے رمضان دا مہینہ فرض کر دیتا گیا وے میرے ابیرا توجہ میرے آقا دا ایک غلام جنہ دا نام حضرت طلحہ رضی اللہ تعالی عنہ بیان کر دے نے ایک دن میرے آقا دے کول آئے نے تے آکے کہندے نے فدا کا امی و ابی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی جی میں ایک خواب تو انہوں سنانا چاہنا میرے آقا فرماندے نے سنا خواب سنانا آیا میرے پاک پیغمبر علیہ السلام نو کہیں دے نے سونے میں خواب دے اندر ویکھے آوے میرے ابیرا دو نوجوان نے توجہ کرنا ایک شہید ہو گیا آوے خواب ویکھیے نبی دا صحابی تے میرے آقا نو خواب سنا رہے آوے آندے نے سونے دو نوجوان تے ایک شہید ہویا آوے اللہ تعالیٰ نے انہوں جنت دے دیتی ہے جڑا دوسرا بندہ وے اے شہید دے شہید ہون تو ایک سال بعد دی وفات ہوئی ہے نا اے دو میں بندے جنت دے اندر چلے گئے تے جڑا شہید اے نیکیاں بھی زیادہ کرن والا رب دے سامنے رون والا رب دے سامنے عبادت کرن والا اے دی زبان بڑی چنگی ہے جڑا شہید ہویا وے اللہ دی راہ دے اندر تعاون کرن والا جڑا شہید ہویا وے نیکیاں تے نیکیاں کرن والا بندہ میرے ابیرا اج شہید ہویا اللہ نے جنت دا حقدار بنا دیتا وے اندر سونے جڑا اے دے نال بندہ وے نا اے دے مرم تو ایک سال بعد فوت ہویا وے اللہ نے شہید نالو زیادہ انہوں جنت دے اندر درجے عطا کر دیتے نے شہید دا درجہ تھوڑا ایسا مرن والے دا درجہ بڑا زیادہ وے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے اے مسلمانوں نبی دا کلمہ پڑھے آوے اسا نبی نو اپنا رہبر تے رہنما منے آوے میرے پاک پیغمبر علیہ السلام رمضان دا مہینہ پاکے رب دے سامنے روم دے رہے نے میرے ابیرا روبے کدیو جہاں جاؤ خارام دے اندر اور تیری تھے میری خاطر میرا نبی رویا وے رمضان دے مہینے اندر اور جیڑا مسومان الخطا نبی اور جنہیں جنت دا دروازہ کھلوانا وے میرے پاک پیغمبر اللہ نے ساری کائنات دا امام بنایا وے اللہ نے ختم نبوت دا تاج عطا فرمایا وے میرے پاک پیغمبر علیہ السلام میرے ابیرا گناہ بھی کوئی نہیں تے میرے نبی
ابی رمضان دا مہینہ پاک کے روندے رہے نے میرے پاک پیغمبر نو کہندے نے آندے نے سونیا جڑا بندہ شہید نیکیاں زیادہ نے جڑا بعد دے اندر مریا او زیادہ نیکیاں نہیں کردا سی میرے امیرا میرے آقا فرماندے نے جڑا شہید او دے درجے نیچے نے جڑا سال بعد فوت ہویا اے دے درجے بہت زیادہ نے میرے آقا فرماندے نے جڑا سال بعد فوت ہویا وے او دی زندگی دے اندر رمضان دا مہینہ آ گیا سی نا او دی زندگی دے اندر رمضان دا مہینہ آیا انہیں رمضان نو پا کے اللہ نو راضی کیتا رمضان دے مہینے دے روزے رکھے نے میرے ابی رب بے فکری یار اینی زندگی لنگ گئی ہے آج کئیاں دی 40 سال عمر ہے کئیاں 60 سال زندگی دیاں بہاراں گزار لیاں نے میں اللہ دا واسطہ دے کے کہاں گا آج خطبہ جمعاتی وسعادت دے نال گجرا والا تو آئے ہوئے مسافر مسکین دیاں آخری گلاں اپنے دل تے لکھے لے جاویں یار پتہ نہیں زندگی کنی باقی رہ گئی ہے ایسے بھی لوگ نے جنہاں نے پچھلے رمضان دے اندر کٹھیاں افطاریاں کیتیاں نے کٹھیاں تراویاں پڑھیاں نے ایسے بھی لوگ نے محبت تے پیار دے نال زندگی گزاری ہے آج ساڈے اندر موجود کوئی نہیں میرے ابیرا کلے کلے کر کے ایک ایک تسبیح دے دانے دی طرح لوگ ختم ہوندے جا رہے نے میرے ابیرا ایسے لوگ بھی بیٹھے نے آندے نے حضرت جی رمضان دا مہینہ آ رہا پچھلے رمضان دے اندر جدو امی آوازاں دے کے اٹھان دی سی نا بیٹا اٹھ جا سحری دا ویلا ہو گیا وے سحری دا ویلا پتر روزہ رکھ لے تے کئی ایسے نوجوان نے ایس مہینہ شروع ہونے والا وے ماں دیاں مٹھیاں آوازاں نو ترس جان گے آج ماں ہمیشہ واسطے دنیا تو چلی گئی ایسے نوجوان نے جدو باپ سینے لا کے اٹھاندہ میرا پتر اٹھ کے روزہ رکھ لے او باپ دیاں آوازاں نو ترس جان گے میرے ابیرا اے پھر رمضان آیا لیکن جان والے مڑ کے واپس نہیں آئے کئی آمدے پیارے ایسا دنیا تو چلے گئے نے میرے ابیرا رمضان دا مہینہ پتہ نہیں رمضان پانا بھی نصیب ہونا کہ نہیں ہونا پتہ نہیں رمضان تو بعد عید بھی ویکھنی ہے نصیب ہونی ہے کہ نہیں ہونی یار آج اکثر نوجواناں دیاں موتاں ہو رہی نے میرے ابیرا اے رمضان آ رہا وے میں اللہ دا واسطہ دے کے کہاں گا غفلت دے اندر نہ گزاری اے مہینہ اپنی ساری زندگی دے گناہ رب دے سامنے پیش کر دے جدوں پہلی رات آ جاوے میرے پاک پیغمبر علیہ السلام دا غلام حضرت ابو ہریرہ کہندے نے فرمایا جدوں رمضان دی پہلی رات آ جاندی ہے نا تے اللہ تعالی بندے دی زندگی دے سارے گناہاں نو معاف کر دیندے نے تے کئی ایسے بدبخت نے جنہاں نو رمضان دا مہینہ بھی نصیب ہو جاندا لیکن شراب نوشی تو باز نہیں ہوندے جنہاں نو جنہاں دی زندگی اندر رمضان پھر آیا وے لیکن نشہ کرم تو باز نہیں ہوندے جنہاں دی زندگی اندر رمضان پھر آیا منہ دے اندروں گالیاں بکھن تو باز نہیں ہوندے پھر رمضان دا مہینہ آیا لیکن اینا زناکاریاں تو باز نہیں ہوندے جنہاں دی زندگی دے اندر رمضان دا مہینہ پھر آ گیا اللہ دیاں نافرمانیاں تو باز نہیں ہوندے نانا میرا بیر مرکز ام القرآن دے اندر آنے والو سمندری دے روشن ضمیرو میں پیغام دینا چاہنا یار چند دینا تو بعد رمضان آ رہے آوے میرے پیغمبر دے صحابہ انتظار اندر ہوندے سن رمضان دا مہینہ کدوں آوے گا اے مہینہ رحمت والا اے مہینہ برکت والا اے میرے ابیرا رمضان دا مہینہ لٹ لو یارو رحمت رب دی ندی اللہ دے کرم دی چڑی ہوئی ہے میرے ابیرا رمضان آ رہے آوے مسلمان دا خوشی دا دن آ رہے آوے مسلمان کئی جوم جان گے رمضان دا مہینہ پا کے میرے پاک پیغمبر فرمان دینے پہلی رات گناہاں نو معاف کر دیتا جاندا جڑا بندہ رمضان دا ایک روزہ رکھ دا اللہ تعالیٰ زندگی دے گناہ معاف فرما دیندے نے میرے ابیرا میرے پاک پیغمبر علیہ
अलैहिस्सलाम ने फरमाया बदबख्त इंसान ओ बेईमान इंसान जिन्हें रमजान दा महीना पाया वे लेकिन रमजान दी कदर नहीं की थी। कल क़यामत दा दिन होएगा ते रमजान अल्लाह नू कहेगा अल्लाह सोने कई नौजवानां ने मैनू रज रज के अदब भी कीता वे मेरा एहतराम भी कीता वे कईयां मेरी कदर नहीं की थी। मेरे अबीरा रमजान भी कल क़यामत नू आएगा। मेरे अबीरा अज रब ने मौका दिता वे मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने फरमाया जदों बंदा मर जांदा रमजान दे रोजे रखन वाला हुण साडे अंदर ऐसे लोग ने आंदे ने हजरत जी मैं बीमार हूं ज़ईफ हो गया रोजा नहीं रख सकदा। मेरे आका अलैहिस्सलाम फरमाते ने ओदा फिदिया दिता जावे मेरे अमीरा चंद मस्कीनां नू रोजा रखवा दिता जावे ना ते अल्लाह ताला रोजे दा सवाब अता कर देवणगे। ते मेरे बादशाह कहंदे ने आंदे ने ए मेरा बंदा बीमार है ए मेरा बंदा ज़ईफ हो गया वे मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने जदों अल्लाह दे सामने एदे नामा अमाल पेश कीते जांदे ने फरमाया एदा जवानी दा रिकॉर्ड वेखो ना जिन्हें जवानी अंदर रोजे रखे हुए जिन्हें जवानी अंदर रब दे रमजान दे महीने दी कदर कीती हुई मेरे आका फरमाते ने फरमाया अल्लाह ताला ओदी जवानी वेख के रोजा वेखे ओदा बुढ़ापे दे अंदर मेरे अल्लाह कहेंगे मेरे ओ फरिश्ते हो जिवें जवानी अंदर रोजा रखदा रहा अज बीमार होया रोजा नहीं रख सकदा लेकिन बीमारी पान वाला मैं अल्लाह वा जिवें इन जवानी अंदर रोजे रखे ने हुण बुढ़ापे अंदर रोजे नहीं रख सकिया इनो सही रखे रोजे दा सवाब अता कर देवो। मेरे अबीरा ए मेरे मालिक दी रहमत मेरे अल्लाह दा कानून कल मुकदी मुकाम मेरे आका फरमाते ने रोजा रखना ते जड़े मस्कीन लोग ने जड़े गरीब लोग ने मेरे अबीरा ए ना होवे तेरा दस्तरखान भर जावे ते हमसायां दे घर दे अंदर मेरे अबीरा रोजा खोलन वास्ते खाली पानी होवे। मेरे पाक पैगंबर दी बेटी है सैयदा हजरत फातिमा सब कह दियो रजी अल्लाह ताला अन्हा सैयदा फातिमा मेरे पैगंबर दी बेटी है मेरे अबीरा रोजा रखे सैयदा ने हजरत अली भी रोजा रखे हसन भी रोजा रखे आवे ते हजरत हुसैन भी रोजा रखे आवे रजी अल्लाह ताला अन्हुमा। मेरे अबीरा ए अहले बैत ने मेरे नबी दे घर वाले ने जिन्हां दे बारे कुरान कहंदा इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुमुर रिजसा अहलल बैत व युतहिराकुम तत्हीरा। फरमाया अहले बैत मेरे नबी दे घर वाले ने इंज सैयदा फातिमा अफ्तारी दा वेला वे मेरे अमीरा सैयदा ने आटा गुनिया थे रोटियां बन गईयां 4 रोटियां दा आटा तैयार होया वे मेरे अमीरा दरवाजा खड़के आना ते एक बोलन वाला कहंदा वे आंदा आना यतीमुल व मिस्कीनुल आना साइमुल मैं यतीम भी हां मिस्कीन भी हां मैं रोजेदार भी हां मेरे अबीरा मैं रोजा खोलना ते सैयदा दे ज़हन अंदर ख्याल आया मेरे बाबा मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कहा पुत्र करो कोई गरीब आ जावे दरवाजे ते यतीम आवे इनो खाली नहीं मोड़ना इनो खाली ना मोड़े आजे मेरे अबीरा सैयदा कहदियां ने अली मेरे सिर दे ताज अज कई दिन गुजर गए साडा चुल्ला नहीं सी जलिया कई दिन हो गए ने मुहम्मद दी बेटी फाके खट रही है रजी अल्लाह ताला अन्हा मेरे अबीरा कहदियां ने मेरे बाप दी नसीहत बेटा दरवाजे ते कोई आवे खाली ना मोड़ी आंदियां ने अली इजाजत देओ ते मैं अपने हिस्से दी रोटी इस रोजेदार नु दे देवां मेरे अबीरा कई दिनां दा कुछ नहीं खाता ते रोटी दिती आंदियां ने अज भी
میں افطاری پانی دے نال کرانگی میرے ابیرا پھر دروازہ کھڑکے آوے نا میرے ابیرا حضرت علی اپنے حصے دی روٹی دیتی ہے نا حسن و حسین دی بھی دے دیتی گئی ہے نا حضرت علی آئے نے میرے ابیرا روزہ کھولے تھے نبی پاک دے کول آئے نے آکے آمدن سونے انج کئی دن آمدی بھوک دی وجہ تو آج روزہ کھول لگیا اے معاملہ پیش آیا وے آکھیا علی جڑا تیری بیوی تے میری بیٹی سیدہ نے کام کیتا وے اللہ تعالیٰ نے سیدہ فاطمہ نو جنتی عورتاں دی سردار بنا دیتا وے اے میرے آقا دی بیٹی نے کی کرنے والی روزے دار دا روزہ بھی کھلوانا وے اے نہ ہووے تیرا دسترخوان فل ہووے تیرے بچے آم دے سامنے دنیا دا ہر چیز تے ہر پھل ہووے تیری بیوی دے سامنے دسترخوان سجیا ہووے تے تجھے کمرے دے اندر تیری ماں افطاری نو بیٹھی ہووے افطاری کرن واسطے کچھ نہ ہووے میرے آقا فرماتے نے رمضان دا مہینہ میں